آمین دی کرام نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے بڑی شان عطا فرمائی۔ کملی والے آقا دیاں دو شہزادیاں، میرے کملی والے آقا دیاں چار بیٹیاں سن، انہاں دے وچوں دو شہزادیاں حضرت عثمان ذوالنورین دے نکاح دے اندر آئیاں نے۔ حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ کملی والے آقا دی پیاری شہزادی حضرت عثمان دے نکاح دے اندر آئیاں۔ آپ دی وفات تو بعد حضرت ام کلثوم آئیاں۔ اللہ اکبر، کائنات دا واحد بندہ ہے جے دے نکاح دے اندر ایک نبی دیاں دو بیٹیاں آئیاں نے، اور اے بیٹیاں بڑیاں بختاں والیاں ہوندیاں نے، اے بیٹیاں رب دی رحمت بن کے آندیاں نے۔ اللہ نے انہاں بیٹیاں نو بڑی شان عطا فرمائی۔ سامعین دی کرام، حضرت ساسا بن ناجیہ رضی اللہ تعالیٰ عنہ کملی والے آقا دی بارگاہ دے اندر آئے۔ کملی والے آقا دی بارگاہ دے اندر مسلمان ہونے واسطے آئے۔ توجہ دے نال سماعت کرنا، مسلمان ہونے واسطے آئے۔ کملی والے آقا دی بارگاہ دے اندر کلمہ پڑھن واسطے آئے۔ کملی والے آقا دی بارگاہ دے اندر کلمہ پڑھن واسطے آئے۔ جس وقت کلمہ پڑھیا، کلمہ پڑھن تو بعد کہنے لگے، یا رسول اللہ میں گل پوچھنا چاہتا ہوں، میں نو اس گل دا جواب چاہیے۔ میرے کملی والے آقا نے فرمایا، اے ساسا بن ناجیہ رضی اللہ تعالیٰ عنہ، اے ساسا بن ناجیہ، پوچھ کی پوچھنا چاہتا ہے، تو پوچھدا جا، محمد تینوں تیرے سوالاں دا جواب عطا فرماندا جاوے گا۔ حضرت ساسا بن ناجیہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے، یا رسول اللہ زمانے جاہلیت دے اندر جیڑیاں میں نیکیاں کیتیاں نے، انہاں نیکیاں دا اجر مینوں ملے گا یا نہیں؟ جیڑے نیک کام میں کردا رہے ہاں، انہاں نیک کاماں دے اوتے مینوں بدلہ ملے گا یا نہیں؟ او نیک کاماں دے اوتے مینوں صلہ ملے گا یا نہیں؟ کیڑے نیک کام؟ یا رسول اللہ ایک دن میرے دو اونٹ گم ہو گئے نے، تو میرے اونٹ گم ہو گئے، میں انہاں دی تلاش دے اندر نکلیا، اپنے اونٹ تیسرے اونٹ دوتے سوار ہو کر کے نکلیا۔ یا رسول اللہ میں چل دیا جنگل دے وچوں گزریا، جنگل تو باہر ایک چھوٹی جئی بستی آئی، اس بستی دے اندر میں نو اپنے دو اونٹ نظر آ گئے۔ یا رسول اللہ اونٹ نظر آئے، اس اونٹ دے کول ایک بزرگ بیٹھا ہویا، سفید او دی داڑھی بیٹھا ہویا، انہاں اونٹاں دی نگرانی کردا پیا۔ میں کیا اوے بندہ خدا، اے دو اونٹ میرے نے نکل کر کے نس کے آ گئے نے، اے دو اونٹ میرے نے میرے حوالے کر دے۔ او بندہ کہنے لگیا، چر دیاں اتھے آ گئے، اگر تیرے انتے تو لے جا۔ اللہ اکبر، حضرت ساسا بن ناجیہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے نے، اللہ اکبر، آپ فرما دے نے اس بندے نے میرے واسطے پانی منگایا، پانی منگا کے کھجورا منگائیاں، کیونکہ عرب دا دستور ہے۔ اللہ اکبر، او مہمان نوازی کھجورا دے نال کر دینے۔ اللہ اکبر، حضرت ساسا بن ناجیہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کہنے لگے میں کھجورا کھاندا پیا، نالے پانی پیندا پیا۔ اچانک اندروں کسی دے رون دی آواز آئی، جو ہی رون دی آواز آئی، اے بندہ کہنے لگیا بچی پیدا ہوئی یا بچہ پیدا ہویا؟ اللہ اکبر، آپ کہنے لگے نے میں بڑا حیران ہویا کہ اس نے اے سوال کیوں کیتیا؟ کہنے لگیا کہ میری بیوی درد زید اندر مبتلا آئی۔ اللہ اکبر، او دی پیدائش دا وقت ہے، ہن نہیں پتہ بچی پیدا ہوئے گی یا بچہ پیدا ہوئے گا۔ اگر بچی پیدا ہوئی تے میں بچی نو زندہ زمین دفن کر دیاں گا، اگر بچہ پیدا ہویا تے میں اس نو اپنے خاندان دا چشم و چراغ بناواں گا۔ حضرت ساسا بن ناجیہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کہنے لگے کہ پتہ کرنا بچی ہوئی یا بچہ پیدا ہویا۔ او اندر گیا تے مڑ کے آیا، آن کر کے کہنے لگیا کہ بچی پیدا ہوئی ہے۔ آپ کہنے لگے تو واقعی اپنی بچی نو دفن کرے گا؟ وہ کہنے لگیا ہاں، میں اپنے داماد اگے اپنی گردن نہیں جھکا سکدا، میں اپنے داماد اگے گردن نہیں جھکا سکدا، اس واسطے میں بچی نو دفن کر دیاں گا۔ حضرت ساسا بن ناجیہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے نے اے بچی میرے حوالے کر دے، اے بچی میں نو چاہ دے، میں اس بچی نو پالاں گا، اس بچی دی پرورش میں کراں گا۔ وہ کہنے لگیا انج نہیں دیندا، میں نو اے دی قیمت چاہی دیئے۔ آپ کہنے لگے میرے دو اونٹ لے لے، اے دو اونٹ میرے لے لے، انہاں دے بدلے اپنی بچی میرے حوالے کر دے۔ وہ کہنے لگیا جی دو اونٹ نہیں، اے تیسرا اونٹ جس تو بیٹھ کر کے آئے ہیں، اے بھی میرے حوالے کر دے، اے بھی میں نو عطا کر دے، اے تینا اونٹاں دے بدلے بچی لے جا۔ حضرت ساسا بن ناجیہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے نے انج کر، تو اپنا نوکر میرے نال بھیج، ہن میں سواری تے جاندا، جا کر کے اپنی سواری اس نو دے دیاں گا، لیکن میرا سفر بڑا لمبا ہے، میں نو سواری تے جانا پوے گا،
سواری تو بغیر میں نہیں جا سکتا. اللہ اکبر کہنے لگے ٹھیک ہے. حضرت ساسا بن ناجیہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے سونےو اس بچی نو میں لے کے آیا, اپنی غلام دے حوالے کیتیا, اپنی نوکرانی دے حوالے کیتیا. میری غلام تے کنیز نے اس نو اپنا دودھ پلایا. او بچی بڑی ہو گئی. ایک دن میں بچی نو اٹھایا, او میرے سینے دے نال لپٹ گئی. اللہ اکبر کدی میری داڑھی دے نال کھیل دیے, اللہ اکبر کدی میرے چہرے تے ہاتھ پھیر دیے. اس بچی دی ادا مینوں پسند آئی, مینوں اس گل دا بڑا مزہ آیا, مینوں بڑا چسکا لگ گیا کہ بیٹیاں اتنی سونے طریقے نال کھیل دیاں نے. کدی سینے دے نال چمٹ جاندی ہے, کدی ہتھاں تو بوسے لیندی ہے, کدی رخسار تو بوسے لیندی ہے, کدی میرے متھے تو بوسے لیندی ہے. آپ کہنے لگے نے سونے ہو مینوں اس گل دا مزہ آ گیا, مینوں بڑا چسکا لگ گیا. میں انہاں خانداناں دے اندر نکل گیا جنہاں خانداناں دے اندر بچی نو دفن کرن دا رواج ہے. انہاں خانداناں دے اندر گیا, میں بچیاں تلاش کردا رہیا. ہر بندے کولوں تین اٹھاں دے بدلے بچیاں لے کے آندا رہیا, ہر بندے دے کولوں لے کے آندا رہیا. 3 اٹھ دے کے بچی لے کے آ گیا, تیسری بچی لے کے آ گیا. پھر خاندان دے اندر پھریا, تیسری چوتھی پنجویں 100 200 300 تے 360 بچیاں میں لے لیتیاں نے. ہر بچی 3 اٹھاں دے بدلے لے لئی. یا رسول اللہ آج بھی 360 بچیاں میرے گھر وچ پلدیاں پیاں نے. میں اسی واسطے کہندا پیاں کلمہ پڑھن کولوں پہلے اے نیکی میں کیتی ہے, اس نیکی دا بدلہ مینوں اللہ دے گا یا نہیں. میرے کملی والے آقا نے حضرت ساسا بن ناجیہ دے ہاتھ پکڑے, ہتھاں تو بوسا دتیا, رخساراں تو بوسا دتیا, پیشانی تو بوسا دتیا. میرے کملی والے آقا دی اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے. آپ کہنے لگے اے ساسا اور بدلہ کی منگنا چاہتا ہے؟ اللہ نے اس نیکی دا بدلہ تینوں ایمان دی دولت عطا فرما دیتی ہے. اللہ نے اس نیکی دا بدلہ تینوں ایمان دی دولت عطا فرما دیتی. اور یاد رکھنا ایمان دی دولت ورگی دولت کوئی نہیں, ایمان دی دولت ورگی دولت کوئی نہیں. ایمان دی دولت ایسی لازوال دولت ہے جس دولت ورگی دولت کوئی نہیں, کیونکہ دنیا دی دولت ختم ہو جائے گی. دنیا دی دولت مال و متا ایک قبر تک تواڈے نال جائے گا, لیکن ایمان دی دولت قبر دے اندر بھی تواڈے نال جائے گی, میدان حشر دے اندر بھی جائے گی, اور جنت دے میدان دے اندر بھی تواڈے نال چلی جائے گی. ذرا گاج کے آگو سبحان اللہ. اے بچیاں اللہ رب کائنات دے پیارے حبیب دیاں 2 بیٹیاں عثمان ذو النورین دی نکاح دے اندر آ گئیاں. بڑا خوش نصیب. اللہ اکبر. اج کسی دے گھر بچی پیدا ہو جائے او دا چہرہ مرجھا جاندا ہے. کئیاں نوں تے بچیاں چنگیاں نہیں لگدیاں تے کئی کہندے نے مینوں اولاد دی لوڑ ہی کوئی نہیں. اللہ اکبر. اے اولاد ہر ایک دی قسمت دے اندر بھی نہیں ہوندی, اے بچیاں بھی ہر ایک دے نصیب دے اندر نہیں ہوندیاں نے. اللہ رب کائنات نے فرمایا یا بول من یشاء اناسا ویہب لمن یشاء الذکور. فرما جس نو چاہواں بچیاں عطا فرما دیندا, جس نو چاہواں بچے عطا فرما دیندا. ساڈے کول پتہ نہیں کی رواج ہے, ساری زندگی پتر منگدے رہے ساں, اللہ پتر دینی تے پتر وڈو نہ کر تو دسنا تے پتہ نہیں اس نو پھر کی آخنے او تیرے کول تے کوئی تھی جمیا تے چنگی ہے ہی. جس ویلے اس نے کرتوتا کولوں تنگ ہونے آنا پھر آنے تیرے کولوں تے کوئی تھی جمیا تے او چنگی ہے. اے تھی رب دی ایسی رحمت بن کے آندی ہے, ایسی رحمت بن کے آندی ہے. اگر تھیاں دے وچ کوئی عیب ہویا نا اللہ اپنے نبی نو 4 بیٹیاں کدی نہ عطا فرماوے. حضرت ساسا بن ناجیہ کملی والے آقا دا چہرہ ویکھدے پئے نے. آپ کہندے نے دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں, دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں. سونا اے او جیا جگ وچ لبدا ہی نہیں, سونا اے او جیا جگ وچ لبدا ہی نہیں. آپ کہندے نے سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن, سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن. کسی اور دا بیان چنگا لگدا ہی نہیں, کسے اور دا بیان چنگا لگدا ہی نہیں.